آخری حدیث سناواں میں ویکھیا گھر دے ماما بہناں بھی بیٹھیاں نے انہاں دے واسطے بھی کوئی پیغام. ایک روایت ہے آخری بات سنا کے پھر چلاں گے. فرمایا کہ پوچھا گیا فرشتے بھی کدی ہس دن؟ فرمایا ہاں فرشتے دو موقعوں تے بہوں ہس دن. کدوں؟ فرمایا ایک تے او عورت جڑی پردہ نہ کرے جدو مر ونجے تو جدو کفن دیندیاں نہ عورتاں تے او دے اوتے چادر گدیاں نے تے مڑا دیاں نے اے دا غیر محرم منہ کوئی نہ ویکھے. تے کئی بندے آدھے نے نو غیر محرم موڈا بھی نہ دے، حالانکہ غیر محرم موڈا دے سکدا ہے، سمجھ آ رہی نا، منہ نہیں ویکھ سکدا. تو جدو اعلان ہوندا ہے نا بھی اے فوت ہو گئی ہے تینوں جناب لی کفن دے ہو، تینوں او دے تو چادر چا گتو، تے چوں کلاں والی چا گتو، تے اینوں ہن جناب ویکھے کوئی نہ. فرشتے ہس دن بھی کیسی بدبخت عورت ہے جدوں پردہ کرنا ہا ادوں اس کیتا نہیں. اوکھی جائی گل ہے، اوکھی جائی گل ہے. تے جدو ہون تے مڈو نہ کرے جا موئی پئی نو کہنے گدی نظر نال ویکھنا ہے، سمجھ آئی نا. تے ہونے پردہ پئی کر دیئے. اور اے بھی تو انہوں پتہ ہے مرد مر جاوے تے انہوں 3 کپڑے کفن دے ہوندے ہی نے، عورت فوت ہوئے تے 5 کپڑے ہوندے ہی نے. عورت نو ڈبل پردہ مرن تو بعد ہے، جدو مرن تو بعد ڈبل پردہ تے جیندیاں مڑو کی میں وال کھول کے پائی سکتی ہے. اس واسطے میریاں ماما بہنا غور کرن، بالخصوص جڑیاں سکول کالج پڑھ دیاں نا انہاں نو ڈھیر انیر ہے، تھوڑا جہا اپنے آپ نو قابو کرو. سیدہ خاتون جنت دیاں کنیزاں بنو، سمجھ آؤندی پئی ہے. دوسرا موقع کدوں فرشتے جدو ہس دن ایدے ویکھیا میرے حال. فرمایا او بندہ جنے ساری حیاتی نمازاں کوئی نہیں پڑھی ہوندی، جدو او دے نماز جنازہ دا اعلان ہوندا نا تے بندے بھج بھج کے جاندے جنازہ پڑھن. 10 منٹ کھلیا ہے میں امدا پیاں. فرمایا فرشتے بہوں ہس دن جاؤ کمڑیو جڑیاں پڑھن والیاں نمازاں ہاں نہ اس پڑھیاں نہ تسی پڑھیاں. نہیں توجہ فرما رہے تے اج اس اے دے وچ اے تسی نماز نہیں پڑھنا، اے تسی منہ بھی کھاویں آئے ہو. کیوں؟ عمدی تو تانوں ہے نہیں. اگر آوندی ہے تے گل کرو. 100 بندہ کھلوتا ہوئے تو شاید 5 یا 7 بندے ہوسن جنہاں نوں نماز جنازہ ہوندی، باقی سارے دبی کھلوتے ہی نے. اے جدو تسی مرنا تواڈے نال بھی کار ہی ہونی ہے. میری تقریر ہی ہو جائی ہوندی ہے، اس واسطے میں سادہ بندہ تے سادہ میریاں گلاں. او بھائیا جنازہ پڑھن واسطے باہرلے ملکوں آ جاندے ہو، فرض نماز پڑھن واسطے نال والے گھر چوں نکل کے مسجد کیوں نہیں آوندے؟ او جوانو جتنے بیٹھے ہو دروہی خدا دی ہی نے ذرا نماز روزے والے پاسے بھی پابندی کرو. دسو نا کربلا دے سید نے اوتھے نماز چھڈی آ؟ دسو. دیکھیں نا سارے چپ ہو گئے نا، چنگی بھلی تقریر کردہ نماز والے پاسے ٹور پہ ہیں. اوے دوستا مہربانی کرو اپنے آپ نو حضور دا غلام بناؤ. جتنیاں عورتاں نے انہاں نوں چاہیے نماز دی پابندی کرن. گھر دے اندر قرآن پیا ہے، تسی اپنے چوڑیاں دے ڈبے تے بنا لے، جتیاں دے تے بنا لے، پر قرآن نو چھبیاں چ گھت کے تسی جناب علی رکھ دتا کپڑیاں دی الماری دے اوتے. خدا دا خوف کرو، قرآن واسطے بھی سونی ریل بناؤ اور اینو روزانہ دی بنیاد تے تلاوت کیتا کرو. اپنے بچیاں نو پڑھایا کرو. پہلے بڑھنیاں ماما ہوندیاں نا تہجد دے ٹائم اٹھ کے آدیاں پوتر اٹھی چنگا ویلا آ گیا، صحیح ہے تے ذرا نماز پڑھ لا، قرآن پڑھ لا. تے ہن دیاں ماما ساری رات پوتر گیماں کھیڈدا رہندا، فلماں ویکھدا رہندا. تہجد لے اٹھ کے آدی جب دے سائیں جانے تے میں مڑ تیرے پیو نوں دسے سا تو سکول ہی بننا ہے. میں آکھیا ہن میں تینوں اما کے آکھاں وی اینوں سمجھدی پئی یا اے دے مقدر سمجھدی پئی؟ خدا واسطے تھوڑا جہا اپنا دھیان رکھو. اپنی اولاد نو نماز والے پاسے لے کے آؤ، عمل والے پاسے لے کے آؤ، ادب والے اور عشق والے پاسے لے کے آؤ. اور ادب و عشق نبی پاک دا، صحابہ دا، اہل بیت دا ہونا چاہیے.